أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ كَذَّبَ أَصْحَابُ الْحِجْرِ الْمُرْسَلِينَ آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب اللہ. درود شریف بابا دی بلند پڑھیے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دے کرم سے تی ملے آئے نبی سونا او کریم کریماں دا سخیاں دا سخی سونا مہمان مدینے دے جان دے مدینے نو. اس ویلے حاجیاں دے قافلے رواں دواں نے. انہاں دے سفر دی مقبولیت دا سہارا لے کے اسی بھی عرض کر رہے ہیں حضور دی بارگاہ چ. مہمان مدینے دے جان دے مدینے نو روزے تے بلاوے گا سانو بھی کدی سونا. جدی نیت حاضری دیو بولے روزے تے بلاوے گا بولو روزے سانو بھی کدی سو. اللہ دے خزانے ونڈ دے نے میرے آقا کوئی منگے تا صحیح جا کے چھڈ دانے کمی سونا. اللہ دی سو مک جاون سب روگ حیاتی دے ایک بار جے لنگ جاوے کدی ساڈی گلی سونا. مل کے کہہ دیو ایک بار جے لنگ جاوے کدی ساڈی گلی سو. اللہ تعالی جل مجدہ الکریم نے ارشاد فرمایا وَلَقَدْ كَذَّبَ أَصْحَابُ الْحِجْرِ الْمُرْسَلِينَ کہ تحقیق ہجر والیاں نے رسولاں نو چٹلایا. ہجر والے کون نے؟ ایک قوم سمود دا دوسرا نام ہے قرآن پاک میں.
جس طرح پچھلے جمعۃ المبارک دے خطبے میں تسی قوم عاد دا ذکر سنیا، اج قوم سمود دا ذکر ہے۔ قوم سمود دا دوسرا نام قرآن پاک نے اصحاب ہجر والے، ہجر اے حجاز مقدس اور شام کے درمیان ایک علاقہ ہے، حجاز مقدس اور شام دے درمیان ایک علاقہ ہے جدا نام سی ہجر۔ ایتھے رہنے والوں نو کہندے سن ہجر والے، اور قرآن پاک میں ایک سورت ہے جدا نام ہے سورہ الحجر۔ اکثر بندے انہوں سورہ الحجر پڑھ جاندے نے، الحجر نہیں الحجر۔ ہجر والیاں نے رسولاں نو چھٹلایا، جبکہ ایک رسول سن، ایک نبی سن، حضرت صالح علیہ السلام۔ قوم سمود دے نبی دا کی نام ہے؟ تے قرآن نے جمع دا سیگا فرمایا، رسولاں نو چھٹلایا، جبکہ ایک رسول نو چھٹلایا۔ تے قرآن فرماندا ہے ہجر والیاں نے رسولاں نو چھٹلایا۔ جمع دا سیگا کیوں آیا ہے؟ کہ بنیادی طور تے سب نبیاں دی تعلیم دا خلاصہ ایک، لہذا کسے ایک رسول نو چھٹلانا انہوں انج گناہ ہے کہ جویں انہیں سارے رسولاں نو چھٹلایا ہے۔ جویں انسان دی حرمت قرآن چ بیان ہوئی، سن چکے ہو پچھلیاں خطبیاں کہ جن نے ایک بندے نو قتل کیتا او دا گناہ انج ہے جویں انہیں روئے زمین تے وسنے والے سارے انساناں نو قتل کیتا ہے۔ ایتھے ایک رسول نو چھٹلایا تے اللہ فرماندا ہے ہجر والیاں نے رسولاں نو چھٹلایا۔ چونکہ اللہ دے پیارے بندیاں دا ذکر اے اللہ دا ذکر ہے، تنزل الرحمہ ان دا ذکر صالحین، اللہ دے نیک بندیاں دا جتھے ذکر ہوئے اتھے رحمت نازل ہوندی۔ اور قبر و حشر وچ بھی اللہ دے نیک بندیاں دی نسبت فائدہ دیندی۔ تو جنہ دا ذکر اللہ کریم نو پسند ہے، اللہ دے بندے بھی انہاں دے ذکر نو پسند کر دیں۔ تے پھر ذکر بھی ہو جڑا خاص قرآنی ذکر ہے، او ذکر پیش کیتا جا رہا ہے۔ اللہ فرماندا ہے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ هُوَ أَنشَأَكُم مِّنَ الْأَرْضِ وَاسْتَعْمَرَكُم فِيهَا فَاسْتَغْفِرُوهُ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ إِنَّ رَبِّي قَرِيبٌ اللہ کریم نے ارشاد فرمایا کہ قوم سمود دے نبی صالح علیہ السلام نے اپنی قوم سے اعلان فرمایا کہ اے میری قوم اللہ کی عبادت کرو۔ سبحان اللہ، یہ لفظ ہی کتنا شاندار اور ایماندار اور کتنا خوبصورت ہے، اللہ کی بندگی، اللہ کی عبادت۔ اے میری قوم اللہ کی عبادت کرو، اس تو سوا تہاڈا معبود کوئی نہیں، اس تو سوا تہاڈا معبود کوئی نہیں۔
وہ دی عبادت کرو. تے وہ کون ہے؟ جناب صالح علیہ السلام فرماندے نے ہوا انشأکم من الارض، او وے جن نے تانوں زمین دی مٹی تو پیدا فرمایا. تے صرف پیدا نہیں فرمایا، واستعمرکم فیہا، پھر تانوں رب نے زمین وچ آباد کیتا. سبحان اللہ. پیدا کر کے شترے بے مار دی طرح چھوڑ نہیں دیتا، فرمایا تانوں زمین آباد کیتا. زمین دے اوتے زمین وچوں پیدا کیتا تے زمین دے اوتے آباد کیتا. یہ اللہ کریم دی شان ہے. حضرت صالح علیہ السلام اپنی قوم نو فرما دینے پہ کہ انہیں تانوں زمین دی مٹی چوں پیدا کیتا تے زمین دے اوتے آباد کیتا. ہوں اتنے اللہ کریم دیا دو نعمت ہوئی، ایک انہیں تمہیں پیدا کیتا تے دوسرا آباد کیتا. تے ہوں تسی بھی دو کام کرو کی فاستغفروہ، او دے کولوں مغفرت طلب کرو، ثم توبوا الیہ، پھر او دی طرف رجوع کرو. توبہ تے مغفرت وچ فرق ہے. مغفرت لفظ غفر چوے غین فیرے، غفر دا معنی ہے چھپنا، چھپانا. اس واسطے عربی چ چمڑے دے اس تھیلے نو مغفر کہندے نے جہدے وچ تلوار نو چھپایا جاندا ہے. جدوں تیراں تلواراں دا زمانہ سی نا تے تلوار نو جڑے چمڑے دے وچ محفوظ رکھدے سن نا اس چمڑے نو مغفر کہندے. تے اللہ دی ایک صفت ہے غفار، ایک دا نام ہے غفور. کئی بندے کسی بندے دا نام عبد الغفور ہوئے نا تے کئی بندے بیوقوف ان غفور کہنے گے غفور صاحب، انج کہنا منع ہے، گناہ ہے، غلط. کیونکہ غفور دا معنی ہے مٹانے والا. بندہ مٹانے والا نہیں، اللہ مٹانے والا ہے. بندہ عبد الغفور ہو سکتا ہے، غفور نہیں. غفار دا معنی بھی بہت زیادہ مٹانے والا. جناب صالح فرماندے نے کہ انہیں دو نعمتاں دتیاں، زمین دی مٹی جو پیدا کیتا تے زمین دے اوتے آباد کیتا. تے فرمایا تسی بھی دو کام کرو، ایک تے او دے کول مغفرت طلب کرو، ثم توبوا الیہ، پھر او دے وال تسی رجوع کرو. رجوع دا معنی لوٹنا، او دے وال لوٹو. مطلب کوئی کام، کوئی صدمہ، کوئی غم، کوئی پریشانی، کوئی معاملہ، کوئی لڑائی، کوئی جھگڑا، ہر معاملے چ اللہ وال رجوع کرو. جب او دے وال رجوع کرو گے تو پھر تانوں خیر ملے گی. بظاہر ذکر اللہ کریم دا ہے پر مراد رسول اللہ بھی شامل ہے کہ اللہ رسول وال رجوع کرو. اج بھی مکے اور مدینہ شریف، خاص طور پہ مدینہ شریف دیکھیا، اگر دو عربی لڑ پے نے، جھگڑ پے نے، دستوں گرے بان ہون تک گل پہنچ گئی ہے، ایک دوسرے تک گرے بان بھرن تک گل پہن تک گل پہنچ گئی ہے. ایک نے دعا چ کہہ دیتا ہے صلی علی الحبیب، حبیب تے درود پڑھ. اگلا جڑا بندہ ہے نا لڑن والا، انہیں کیویں آکھے میں نہیں پڑھتا، وہ پڑھنا شروع کر دے گا. جدو پڑھنا شروع کر دے گا تو رسول پاک دے نام کی برکت نال ادھر رجوع کرنا سارا غصہ ختم ہو گیا. اج بھی اگر چلو عربی ماحول نہ صحیح ساڈا، اج بھی اگر دو بندے غصے آپس باہر ہون، بہت کچھ منہ چ گلاں نکلدیاں ہون، ایک دوسرے نو تو کہہ سکتا ہے یار درود پڑھ رسول پاک. ہوں جنہ مرضی دشمنی یہ رسول پاک نے تو نہیں نا، وہ پڑھنا شروع کر دے گا. جدو پڑھے گا تو آپ کے نام کی برکت نال لڑائی جڑی ہے بلائی وچ بدل جائے گی. فرمایا تسی بھی دو کام کرو، ایک مغفرت طلب کرو، دوسرا اللہ کے رجوع کرو. رجوع کرو تو پھر ادھر اللہ کی دو صفتاں دسیاں، دو صفتاں دسیاں، ان ربی
قریب مجیب، میرا رب قریب بھی ہے جو قبول کرنے والا بھی ہے. کی مطلب ہے مغفرت طلب کرو گے وہ بڑا قریب ہے اور رحمت دا صاحبان دے دے گا، تانوں چھپا لے گا اپنی رحمت دی چادر چ. تے قریب کہ جدوں تسی لوٹ کے آؤ گے رجوع کرو گے وہ دی رحمت دھکا نہیں دے گی، قبول کر لے گی دونوں جدوں بھی آؤ گے. یہ اللہ کریم دی شان ہے. اللہ کریم دی اس بے مثال شان ہوتے دل دی خوشی نہ لاکھو سبحان اللہ. بندہ جنہ مرضی گناہگار ہوئے جدو احساس ہو گیا نا کہ میں غلط ہاں تے میرا کوئی مولا ہے، میرا کوئی رب ہے، میرا کوئی خالق و مالک ہے جہدے بارے مینوں رجوع کرنی چاہیے، جدو رجوع کر لے گا جنہ مرضی گناہگار. حضور فرماندے نے حدیث دا مطلب ہے پاویں دریاواں دے کل دنیا دے سمندراں دے پانیاں دے قطریاں تو بہتے گناہ ہون، ساری دنیا دے درختاں دے پتیاں تو زیادہ گناہ ہون، ساری ریگستاناں دے ذریاں تو زیادہ گناہ ہون، آسمان دے تاریاں تو زیادہ گناہ ہون، قدرت یہ نہیں فرمائے گی تیرے گناہ زیادہ نے پیچھے ہٹ جا، اللہ قبول فرما لے گا. آ جا بھائی. لیکن یہ گلاں دے واسطے جدے دل وچ کوئی نہ کوئی رمک باقی ہے ایمان دی چمک دمک دی، جنہ صرف چہرے دی روشنی دا انتظام کیتا، چہرے نو چمکان دا انتظام کیتا. شعر سنو. کس کاری اے چانن منہ دا، دنیا تے بڑے بڑے سونے بندے ایڈے گورے رنگ کہ ہنیرے چ کھلوتیاں بھی رنگ نظر آئے. وہ کس کاری اے چانن منہ دا، جے دل وچ ہون ہنیرے دین دے دیوے نہیں بلدے اوتھے جتھے بے دینی دے ڈیرے. قسمت نال ملے جام مسلدا اے نہ وس تیرے نہ میرے، نال ایمان منور جیڑا اونوں بخشے رب سویرے. پاویں رنگ دا کالا ہوئے، پاویں اتنا زیادہ کالا رنگ ہوئے کہ توے دی شاہی ورگا رنگ ہوئے، دل کالے نالوں منہ کالا چنگا. کڈے پتے دی گل کی سلطان بہو رحمت اللہ تعالی. دل کالے نالوں منہ کالا چنگا. جے رب دا عرفان تے پہچان نصیب ہے اس کالے رنگ تو کائنات دیاں روشنیاں قربان. تے جے دل وچ ہنیرے نے تے گورے تے چٹے رنگ دی کوئی قدر و قیمت نہیں. ساڈے عرف چ ماحول چ انگریزاں نوں گورے کہندے نا گورے، یعنی عام طور پہ انہوں دے رنگ بڑے صاف چٹے لیکن دل چ ہنیرے، دل وچ ہنیر مچے ہوئے نے. ادھر بلال حبشی رنگ کنا کالا ہے، رنگ کنا کالا ہے، لیکن حضور حضرت بلال حبشی دے اون تے اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا جا سیدنا ساڈا سردار آ گیا ہے. جدو حضرت صالح علیہ السلام نے قوم نو ایک پیغام دیتا نا، کڈی سونی گل کیتی. انہیں تانوں پیدا کیتا مٹی چوں تے زمین دے اوتے وسایا. تسی دو کام کرو، مغفرت طلب کرو تے او دے ول رجوع کرو. دو صفتاں دسیاں، میرا رب قریب بھی ہے تے مجیب بھی، قبول کرنے والا بھی ہے. ہن ایڈی سونی گل سن کے تے بدبخت کی کہنے لگے
یا صالح قد كنت فينا مرجوا قبل هذا اتنهانا ان نعبد ما يعبد آباؤنا واننا لفي شك مما تدعونا اليه مريب. کہنے لگے سالے اگے تے بڑا چنگا سے اگے تے بڑا چنگا سے مرجوبن سارے تینوں عقل مند سمجھتے سن تیرے پر رجوع کرتے مشورے لیندے سن تے اج کہو جیاں گلاں کرن لگ پے استغفر اللہ اج بیوقوفاں والیاں گلاں کرن اگے تے بڑا چنگا سی. اینواں دے نہیں حق بولن والے بندے تنہا رہ جاندے. حضور ایک موقع تے فرمایا 4 یاراں دا ذکر کر کے نا 4 یاراں دا ذکر ایک حدیث وچ فرمایا ابو بکر صدیق تے اللہ رحم کرے اپنی بیٹی دا مینوں رشتہ دیتا مال خرچ کر کے بلال نو آزاد کیتا میرے نال ہجرت دے سفر وچ میرا ساتھ دیتا تے فرمایا اللہ عمر دی اوتے رحم کرے عمر ہوے جنوں حق بیانی نے تنہا کر دیتا ہے دوست نہیں چھوڑے عمر دی حق بیانی نے عمر نو تنہا کر چھڈیا ہے. ضروری نہیں کہ سارے بندے جی وہ فلاں مولوی صاحب فلاں پیر صاحب ہر بندہ وہ خوش ہے جہدے تے ہر بندہ خوش ہوئے وہ منافق ہو سکتا ہے مومن نے کامل نہیں. کیوں مومن نے حق بولنا ہے تے حضور فرماندے نے حق کروا ہوندا ہے. ہن جڑا بندہ سدا حق بولے وہ تے سارے خوش تو نہیں ہو سکتے. حق بولنے والے تے سدا سارے خوش نہیں ہوندے. خوش نصیب راضی ہون گے تے بدبخت ناراض ہون گے. اللہ اکبر. او صالح علیہ السلام قوم کہنے لگی سالے اگے تے بڑا چنگا سے اج کہو جی گلاں کرنا ہے تیرے کہن تے انہاں دی عبادت چھڑ دیئے انہاں بتاں دی ساڈے وڈے جنہاں دی پوجا کردے رہے نے سانو تیری گفتگو تے شک ہے تیرے نظریے تے شک ہے تیری نیت تے شک ہے تیری دعوت تے شک ہے. صبح کو آگے فرما دیں یا قومی ارائیتم ان کنتو علی بینۃ من ربی وآتانی منہ رحمۃ فمن ینصرنی من اللہ ان عصیتہ فما تزیدوننی غیر تخسیر. فرمایا جی اگے مجھے چنگا مندے ہو نا تے برائی میں ہن بھی کوئی نہیں کی تھی اپنے سچے رب دی راہ بکھائی تانوں. فرمایا میری قوم اگر میں حق دے اوتے قائم ہاں دلیل اوتے قائم ہاں تے رب نے مینوں اپنی طرف رحمت عطا فرمائی. اے میری قوم جے میں رب دی نافرمانی کراں تے مینوں اودے غضب کولوں بچائے گا کون؟ اے میری قوم جدھر تسی مینوں توجہ دلا رہے ہو بلا رہے ہو وہ تے نقصان والا کام ہے کہ رب دی نافرمانی کراں تے میں رب دی نافرمانی نہیں کر سکتا. رب دی نافرمانی نہیں کر سکتا. وہ کہنے لگے اچھا یہ گل ہے کوئی نشانی ہے تے لیا. میں یا قومی ھذہ ناقۃ اللہ اے قوم اے اللہ دی اونٹنی جے پری محفل چ بیٹھے ہیں. قوم نے کیا نبی ہے نا اس قسم دی اس قد و قامت والی لال رنگ دی اونٹنی اس پہاڑ دی چٹان وچوں نکلے 10 مہینیاں دی گابن بھی ہوئے 10 مہینیاں دی حاملہ اونٹنی ہوئے ایس پتھر دی چٹان چ ساڈے سامنے نکلے قدو قامت والی لال رنگ دی ساڈے سامنے نکلے 10 مہینیاں دی حاملہ ہوئے جے تے کر سکنا ہے تے پھر نبی مننا گے. رب نے اپنے نبیوں نو کمال دیتے نے. یہ نہیں فرمایا بھی میں پہلو پوچھ لواں بھی ہو سکتا کہ نہیں فوراً فرمایا دیکھ لو موجودہ مرضی دا منیا جے مرضی دا طلب کیتا جے مرضی دا ہن تہاڈی مرضی دا موجودہ میں وکھا دیاں تے پھر حق بندا نا میرے مولا دی رضا دا دامن تھام لو تے میرا کلمہ پڑھو. اپنی مرضی دا منگیا جے نا
تو ہوں جی میں بخا دیا موجودہ تو پھر کہنے لگے جی پھر تے انکار دی وجہ کو نہیں تے فرمایا پھر ویکھ دے کیوں نہیں چٹان وال ویکھو چٹان دے وچوں پتھر دے وچوں اونٹنی نکلی عقیدت نہ چلدی ہوئی حضرت صالح علیہ السلام کی خدمت چ حاضر ہو گئے فرمایا لو دیکھ لو 10 مہینے دی حاملہ ہے دیکھ لو لکم آیا یہ تہاڈے واسطے نشانی بن کے آئی ہے فذروها تاکل فی الارض ولا تمسوها بسوء فیاخذکم عذاب قریب لو ہن تساں منہ منیا منگیا سی یہ معجزہ ظاہر ہو گیا ہے ہن اس اونٹی نو خدا دی زمین تے چلن پھرن تو روکیو نا جیڑی پہلی چ بڑے ڈکیو نا جو چارہ کھان لگے منع نہ کرو جدے درخت دے پتے چرن لگے نو ٹوکیو نا برائی نالے نو ہاتھ نہ لائیو جے نہیں تے ایسا عذاب آئے گا جو بڑا قریب ہے اتنا واضح معجزہ ویکھ کے کچھ تھوڑے بندیاں نو حق نصیب ہو گیا لیکن کچھ دوسری صورت میں دوسرے موقع تے پڑھاں گے انہوں نے کیا یہ جادو ہے یہ اور کوئی گل نہیں فَعَقَرُوهَا انہاں اونٹنی دیاں لتاں کٹ دتیاں قتل کر دیتا فَقَالَ تَمَتَّعُوا فِي دَارِكُمْ ثَلَاثَةَ أَيَّامٍ اب فرماندے نے 3 دن اپنے گھراں وچ جو کھانا ہے کھا لو جو برتنا برت لو 3 دن جے تواڈے کول کیونکہ جب اونٹنی قتل ہوگی وہ بچہ پیدا ہو چکیا سی نا قتل ہونے تو پہلے وہ بچہ پہاڑی دی چوٹی تے چڑھ کے رویا 3 چیخاں ماریاں انہیں آپ نے وہ 3 چیخاں سن کے فرمایا کہ بچے دیا 3 چیخاں تو تمہیں 3 دن ملے نے پہلے دن تواڈے چہرے سیاہ ہون گے دوسرے دن سرخ ہو جان گے تیسرے دن اور بگڑ جان گے چوتھے دن اللہ دا قہر اترے گا تھوڑا نام و نشان مٹ جائے گا لیکن انہوں نے صرف یہ سمجھا سی کہ چہرے دا حسن لباس دولت دی ٹھاٹھ باٹھ وہ بڑے پکے مکانہ چ رہندے سن انہیں فنکار سن پہاڑاں نو تراش تراش کے تے پہاڑاں دے وچ مکان بناندے سن وہ دا ذکر دوسرے مقام تے قرآن پاک دے وچ آئے گا انہوں نے اپنے مکانات تے اپنے جواناں تے اپنی جوانیاں تے اپنے مال و دولت تے فخر مان ہے لیکن گل پھر وہ آ گئی کس کاری اے چانن موندا جے دل وچ ہون ہنیرے او دین دے دیوے نہیں بلدے اوتھے جتھے بے دینی دے ڈیرے قسمت نال ملے جام وصل دا نہیں وس نہیں میرے تیرے نال ایمان منور جیڑا انہوں بخشے رب سویرے قرآن پاک نے اس منظر کئی مقام تے دیکھو ساڈا رب اپنے نبیاں دا ذکر کسی ایک جگہ تے نہیں اے بعض دفعہ گل کردے ہاں وہ گل دی تائید وچ ہور واقعہ شروع کرنا پیندا نا تے کئی مجمع چ بیوقوف بندے سوچدے دیکھو جی پہلی گل مکمل نہیں ہوئی تے دوسری شروع کر دیتی او اللہ دے بندے ہوئے رب دی سنت ہے اللہ کریم ایک سورت دا ذکر کر کے ذکر کئی انبیاء تے پھر کٹھا نہیں کئی صورتاں چ ہن کوئی آکھے یا اللہ کٹھا کیوں نہیں ذکر کیتا کئی صورت جتھے جتھے جویں جویں ضرورت سی نبیاں دا نام لین دی رب نے اوویں اوویں نام لیا
جتھے کتے انہوں دے حوالے دی ضرورت ہی رب نے انہوں نے حوالہ دیتا ہے. رب العالمین دا قرآن فرماندا ہے کذبت ثمود المرسلین، سمود قوم نے رسولاں نو جھٹلایا. اذ قال لهم اخوهم صالح، جدو انہاں دے ہم قوم صالح نے فرمایا الا تتقون، او ڈر دے کیوں نہیں، انی لکم رسول امین. جڑا بندہ قرآن پاک سن کے خوش ہوندا ہے او دے تے رب العالمین خوش ہوندا ہے. ہن جنے اپنے رب نو خوش کرنا ہے وہ بولے سبحان اللہ، باقی منہ بند کر لو. اللہ کریم فرماندا ہے حضرت جناب صالح فرمان لگے میری قوم میں رسول بھی ہاں ایماندار بھی ہاں، رسول بھی ہاں ایماندار بھی ہاں. فاتقوا اللہ واطیعون، اللہ کو ڈرو میری پیروی کرو. وما اسالکم علیہ من اجر، میں تواڈے کولوں صلہ نہیں منگدا، میں تواڈے کولوں معاوضہ نہیں منگدا. ان اجری الا علی رب العالمین، مینوں میرا صلہ میرا رب عطا فرمائے گا، میں تواڈے کول کچھ نہیں منگن آیا. اتترکون فیما ہاہنا آمنین. بڑی توجہ میں آیتاں تے غور کریو. حضرت صالح اپنی قوم نو فرماندے نے جڑے کھجوراں دے باغ، انگوراں دے باغ، چشمے، پانی دے چشمے اور باغات، نہراں چلدیاں پہاڑاں وچ مضبوط مکاناں چ رہ کے تے اپنے آپ دی زندگی محفوظ سمجھدے سن، اپنے آپ نو ہمیشہ زندگی والا سمجھ. اللہ دا قرآن فرماندا ہے جناب صالح علیہ السلام نے نقش حقیقت بیان کیتی. آپ فرماندے نے اتترکون، اچھا یہ سمجھدے ہو کہ تمہانوں انہاں مکاناں چ ہمیشہ رہن دیتا جائے گا؟ فی ما ہاہنا آمنین، اے جنہاں مکاناں چ امن و سکون رہندے ہو ایتھے ہمیشہ رہو گے. فی جنات و عیون، انہاں باغاں تے چشمیاں ہمیشہ پانی پیو گے. وزروع، اے کھیتیاں، و نخلن، اے کھجوراں دے باغ، تلوہا حدید، جدے شگوفے بڑے نرم نرم نکلدے نے، اے ہمیشہ شگوفے اگن گے. اے کھجوراں دے باغ ہمیشہ مہکن گے، اے ہمیشہ پھل نہ لدیاں جان گیاں. اے سمجھدے ہو؟ وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا فَارِهِينَ. اللہ فرماندا جناب صالح فرماندے نے اپنی قوم نو بڑی استادی نال پہاڑاں چ تراش تراش کے مکان بناندے ہو، بڑی فنکاری نال، بڑے طریقے نال، بڑے فن نال، بڑے سمجھداری نال پہاڑاں نو تراش کے خوبصورت مکان بناندے ہو. فاتقوا اللہ واطیعون، اللہ کو ڈرو تے میرے پیچھے چلو، میرا کہنا منو. ولا تطیعوا امر المسرفین، حق دے نال زیادتی کرنے والے تے فضول خرچی کرنے والے دی اتباع نہ کرو. الذین یفسدون فی الارض، جڑے زمین تے فساد کردے نے انہاں دے پیچھے نہ چلو. ولا یصلحون، جڑے اصلاح نہیں چاہندے انہاں دے پیچھے نہ چلو، میرے پیچھے چلو. میں اصلاح دا علم لے کے آیا، میں کامیابی دی سند لے کے آیا، میرے پیچھے چلو. قالوا انما انت من المسحرین. قوم یہ گل سن کے جواب چ تین گلاں کیتیاں. قوم کہن لگی تو تے او بندہ ہے جدے تے جادو ہو گیا ہے، تیرے تے کسے نے جادو کر چھڈیا ہے. اے سالے تیرے تے کسے نے جادو کر دیتا ہے، تاں ہو جیاں گلاں کرنا ہے پیا. قالوا انما انت من المسحرین، تیرے تے جادو ہو گیا ہے. دوسری انہوں نے کی چول ماری، کہنے لگے ما انت الا بشر مثلنا، ساڈے ورگا بشر ہے، ساڈے ورگا بشر ہے. کی تیرے چ وعدہ ہے، کی خوبی ساڈے ورگا. اج بھی کئی لوگ کہتے ہیں نبی ساڈے ورگے، وہ ہمارے بڑے بھائی ہوئے، ہم ان کے چھوٹے بھائی. ایک بندہ گواہ ہے، اندر بس سے بیٹھے تھے، کیسٹ لگی اہل بیت دی شان محرمہ. ایک بندہ بدبخت بولیا اہل بیت نو کی ود لگا ہے. اج تو نہیں، ادو تو گل شروع ہو گئی جدو ابلیس نے کہا اے اللہ تو مینو اگ چو پیدا کیتا ہے،
انہوں مٹی چ پیدا کیتا انا خیر میں بہتر آئے تھے ادو تو لے کے یہ پیروکار جڑے نے نا وہ تکبر نہیں انہیں چھڈیا وہ انج کہتے کافران نے نبی نو کیا تو ساڈے ورگا بشر ہی قرآن پاک پڑھ رہے ما انت الا بشر مثل تو ساڈے ورگا بشر ہے کینوں نبی منی ساڈے ورگا بشر ہے ساڈے ورگا بشر ہے کینوں نبی منیے اللہ میرے اعلیٰ حضرت امام اہل سنت امام اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمۃ تیری خلق کو رب نے جمیل کیا تیرے خلق کو رب نے عظیم کہا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرا مثل نہیں ہے خدا کی قسم تیرا مثل نہیں یہ آدھے ساری مثل سارے بزرگ کہتے ہیں اللہ کی قسم نبیاں ورگا ہے ہی کوئی نبیاں دی مثل کوئی نہیں یہ کافراں دا عقیدہ ہے نبی نو اپنے ورگا بشر کہنے لگے تو ساڈے ورگا بشر تیسری گل کی کیتی فاتح بے آیت ان کنت من صادقین اچھا سچا ہے لیا نشانی قال هذه ناقۃ فما اونٹنی نشانی جے اونٹنی تے ہن سن لو فیصلہ لہا شربن ایک دن اس چشمے تو اونٹنی پانی پیے گی وَلَكُمْ شِرْبُ يَوْمٍ مَّعْلُومٍ ایک دن بستی والو تسی پیو گے جدن اونٹنی دی واری ہوندی سی نا اونٹنی سارا پانی پی جاندی ایک گھٹ بھی باقی نہیں سی رہندا تے پھر قوم کی کردی سی قدرت نے نظام کیتا سی میرے پیارے قوم پوچھن آئی کہ تانوں کہ اونٹنی رحمت بن کے آئی ہے نشانی جو ہے اللہ والو نشانی جڑی وہ رحمت ہوندی ہے تے وہ انتظامت بن گئی سارا پانی پی گئی اسی کی پیے فرمایا پیارے انہاں نوں آکھو تسی سارے اونٹنی دا دودھ پیو ہزاراں لوگ جننے بھی آئے نے قوم دے ہر بندے نوں دودھ ملے گا ایک بندہ بھی پیاسا نہیں رہے گا اونٹنی نے چشمے دا سارا پانی پی جائے گی نا تے بستی والے سارے نوں اللہ اونٹنی دے دودھ نال سلام کرے گا ہوں سودا کو گھاٹے والا تو نہیں سی چلو جی پانی کا ناگا پی گیا تو دھد مل گیا ہوں دھد پانی نالوں تو قیمتی ہے نا خوش ہوں لیکن بدبختی سوار ہوئے تو خیر خواہ دی خیر خائی سمجھ نہیں آتی دو عورتیں سبب بنیا سن اونٹنی دے قتل دا ایک دا نام سی صدوقہ ایک دن سی انیزا صدوقہ جوان عورت سی انیزا بوڑھی عورت سی صدوقہ دا شوہر صالح علیہ السلام دا صحابی بن گیا اے بدبخت خاتون کہن لگی تو نبی نو مان لیا میں تیرے گھر نہیں رہنا وہ کہندا چولے جے تو انہاں نو نہیں منیا تو میں تینوں بیوی سمجھ دے دفع ہو جا میرے گھروں نکل جا انہیں اپنے چچا زاد نال رابطہ قائم کیتا انہوں کہنے لگی میں تیرے نال نکاح کر لاں گی جے اونٹنی نو قتل کرن دا بندوبست کرے ادھر انیزا ضعیف العمر عورت سی 4 خوبصورت بیٹیاں دی ماں چاروں بیٹیاں کدار بن صالح نوجوان دے سامنے لا گئی کہنے لگی چواں تو جو کمے گا تیرے نکاح دے دیں گے اونٹنی نو قتل کرن دا بندوبست کر یہ 2 بندیاں نے 7 اور بدبخت تیار کر لے 9 بندے یہ تیار ہو گئے اونٹنی نو جڑی اللہ دی نشانی بن کے آئی تے جڑے اللہ دی نشانیاں دا احترام کردے نے
اللہ فرماندا ہے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. قرآن فرماندا ہے جڑا اللہ دیاں نشانیاں دی عزت کرے گا او دا دل بڑا صاف ہے. او دے دل دی صفائی دی رب نے گارنٹی دیتی. جڑا اللہ دیا نشانیاں دی عزت کرے گا، اللہ دیا نشانیاں دی عزت کرے گا. یہ پوچھو انہوں حضرت ثابت بنانی انس بن مالک دے شاگرد نے، دوست نے. ثابت بنانی نے نبی پاک دا ظاہری زمانہ نہیں ویکھیا، انس بن مالک نو ملے نے تے ثابت بنانی شاگرد نے انس بن مالک دے سامنے بیٹھ کے کہندے نے استاد جی تواڈیاں اکھاں نے رسول پاک دا چہرہ ویکھیا؟ یہ کہندے نے ویکھیا. ہن اگاں ہو کے جناب انس بن مالک دیاں دوواں اکھاں نو چومدے نے. ہن جڑا پلیت بندہ انگوٹھے چومدیاں ویکھ کے بندیاں نو سر جائے، او تے صحابی دیاں اکھاں چومدیاں ویکھ کے تابعی نو ویکھ کے وی تے لوسدا ہوئے گا. پھر کہندے نے استاد جی تہاڈا ہاتھ نبی پاک دے ہاتھ نو لگیا ہے؟ لگے ہزارہ مرتبہ. پھر انس بن مالک دا ہاتھ پڑ کے چوم کے دونوں اکھاں تے رکھ دینے. تے کہندے نے میں ان اکھاں تو قربان، ان اکھاں تو میرے ماں باپ قربان جن اکھاں نے مصطفیٰ دا دیدار کیتا ہے. اس ہاتھ تو میرے ماں باپ قربان جڑے ہاتھ نبی پاک دے ہاتھ نو لگے ہوئے نے. اے پوچھو عمر فاروق اعظم دے نوجوان بیٹے حضرت عبداللہ کولوں مسجد نبی چ داخل ہوندے نے تے منبر رسول تے ہاتھ پھیر پھیر کے چومدے نے. حضور دے منبر تے ہاتھ پھیر پھیر کے اکھاں تے لاندے نے، چومدے نے. کیوں؟ اس منبر نو مصطفیٰ دے وجود نال نسبت ہے. انہیں فرمایا وَلَا تُطِيعُوا أَمْرَ الْمُسْرِفِينَ. او غلط بندیاں دے پیچھے نہ لگے ہو جے. آپ جانتے سن نا کہ اونٹنی دے نالے نہ کی سلوک کرنا ہے، بلکہ آپ نے پہلو دس دیتا سی جدو اونٹنی پتھر چ پیدا ہوئی نا کہ آپ نے اپنے منن والوں دس دیتا کہ اس قوم نے اونٹنی نو سلامت نہیں رہ دینا، انہیں ظلم کرنا ہے. پر وہ ہمیشہ لیے اللہ دی نشانی بن گئی. ناقۃ اللہ قرآن فرماندے اللہ دی اونٹنی. میں پوچھنا ہے جڑے دوسرے اونٹ تے اونٹنیاں نظر آندے نے وہ کدے نے؟ وہ نہیں اللہ دے. پر قرآن نے اللہ دی اونٹنی انہوں آکھیا ہے جنہوں نبی نال نسبت ہوئی. اور حضور دا فرمان ہے پاک ہے کل جدوں حضرت صالح اپنی قبر تے اٹھن گے تے او اونٹنی سجی ہوئی باہر بیٹھی ہوئے گی. قبر چ اٹھن گے تے اونٹنی تے سوار ہو جان گے، اونٹنی آپ نو لے کے میدان حشر ول تر پے گی. تاں پھر حضرت معاذ بن جبل نے پوچھیا سی اذن ترکبوا الادبا، حضور پھر تسی اپنی اونٹنی الادبا تے بیٹھ کے حشر دے میدان چاؤ گے؟ فقال لا، فرمایا نہیں، اس اونٹنی تے میری بیٹی فاطمہ زہرا سواری کرے گی. فرمایا جڑی میری خاص اونٹنی ہے نا الادبا وہ میری بیٹی فاطمہ واسطے. حضور پھر تسی کدے تے بیٹھ کے آؤ گے؟ تو میں اسی اس براق تے بیٹھنا ہے جس تے معراج دی رات بیٹھے سا وہ دن وعدہ کیتا ہوا ہے. ہن گل تے ہو گئی لیکن حضور نے تیسری گل اپنی مرضی نال سنا دیتی. تو میں وہ باسو بلال علی ناقۃ من نوق الجنہ تے حضرت بلال جدوں ملک شام اپنی قبر جو اٹھن گے انہاں دی قبر دے باہر اللہ جنت وچ اونٹنی بھیجے گا. جنت بھی اونٹنی بلال جنتی اونٹنی تے بیٹھن گے تے جنتی اونٹنی تے بیٹھن گے تے اونٹنی تر پے گی میدان حشر وا. حضور فرماندے نے جدوں اونٹنی حشر دے میدان چ داخل ہوے گی حضرت بلال حشر دے مجمع نو ویکھن گے تے حضرت بلال اونٹنی دے اوتے کھڑے ہو کے اذان پڑھنا شروع کر دیں گے. جدوں حضرت بلال اذان پڑھدے پڑھدے اے جملہ کہن گے نا اشہد ان محمد رسول اللہ، میرے آقا فرماندے نے شاہد الانبیاء و اممھا، اس مجمع ایک نہیں دو نہیں سارے دے سارے نبی دے رسول انہاں دی امتاں
بیک زبان اکٹھے ہو کے کہن گے او ڈاچی سوارا ناشاد والا ذالکا جنہ دا تو کلمہ پڑھ رہے ہیں تو جنہ دی رسالت کی گواہی دینے ابھی بھی سارے انہاں دی رسالت کی گواہی دینے. کیسا منظر ہے گنگ اوے دنیا تے جڑا خوش ہوندا ہے میرے نبی دا ذکر سن کے اونوں کنی خوشی ہوئے گی اس ویلے وہ منظر ویکھ کے آکھو سبحان اللہ. اور دلوں جڑا خوش ہوندا ہے پیارے آقا دیاں شاناں سن کے جدے ہاتھ متھے چمکدے نے حضور دی شان سن کے جدیاں اکھاں چوں ایمان دی لہک نظر آوندی ہے جدے ہونٹ گلاب دے پھلاں دی طرح کھلے نے سبحان اللہ آکھن واسطے اپنے نبی دیاں شاناں سن کے وہ حشر دے دن جدوں حضور دیاں شاناں دا منظر سنے گا کنا خوش ہوئے گا. جڑے اج سڑدے نے انہاں دا اوتھے سڑن دا منظر بھی عجیب ہوے گا. تے پیارے آقا دے چرچے کیسے نے کان جدھر لگائیے تیری ہی داستان ہے کان جدھر لگائیے تیری ہی داستان عرش بتا دو چھیڑ چھاڑ فرش پہ ترفا دھوم دھام کان جدھر. یہ قبر وچ سام اوتھے بھی نبی پاک دے سوال اوتھے بھی نبی پاک دیاں شاناں یہ قبر تو نکل کے حشر دے میدان وچ آئے ہاں اوتھے بلال پاک کولوں محبوب دے نغمات اور تعریفاں سن کے کان جدھر لگائیے بولو کان جدھر لگا یہ تیری داستان ہے کان جدھر لگا یہ تیری وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اے داتا صاحب دے غلاماں دا عقیدہ کہ میرا نبی نہیں سی تے کچھ بھی نہیں سی کہ او نہ ہون تے کچھ بھی نہ ہوئے. سن پلے بن وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو. اگلے مصرے تے ہر بندہ تڑپ اٹھے گا کیوں کیوں ارے جان ہے وہ جہان کی ارے جان ہے وہ میرا نبی جان ہے وہ جہاں بولو جان ہے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے بولو جان ہے تو جہان. وجہ جے شب معراج جدو حضور چلے گئے پانی روڑتا جسے اتنے ٹھہر گیا کنڈی ہلدی اتنے کھلو گئی بستر گرم سی گرمی اتنے رک گئی. ساڈے حضرت علامہ سید احمد سید کاظمی شاہ صاحب ملتان والے رحمت اللہ تعالی انہوں نے بڑی مثال دیتی ہے. انہوں نے کہا کہ فیکٹری چلتی پئی لائٹ چلی گئی جڑا پرزا جتھے ہے اتنے رک گیا. کیوں لائٹ بمنزلہ جان ہے
ہوں جان نکل گئی چلی گئی ہے، ہر شے اتنے رک گئی. جو جان دوبارہ بچ آئے گی زندگی پھر شروع ہو. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو. ارے جان ہے وہ جہاں. 11/12 میرا دل گواہی دیندے ہاتھ وچ قرآن پاک ہے. جڑا بندہ دل دی خوشی نال شعر پڑھے گا قبر وچ بھی نبی پاک دی شفاعت نصیب ہوے گی، حشر وچ بھی مصطفیٰ دی نظر کرم نصیب ہوے گی. کیپ امام شریف ارے تسبیحات جان ہے اور نامور وہ علماء کرام نعت خوان جہاں خدا حضرات قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو جاندار بات نہ ریکارڈنگ بول. حاصل کر سکتے جان ہیں. ہے اور آڈیو کیسٹ وہ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے. ارونی خوش ہوئی پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 خوشی نہ پڑھو. 76 جان ہے وہ جہاں ایویں نہیں. امام احمد رضا خان انہیں چپ دے لوگوں نو انہاں نبی پاک دیاں شاناں ایڈیاں سوڑیاں نہیں نے. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو. کیوں؟ جان ہے وہ. پڑھیے. جان ہے وہ جہاں، جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہاں. بولو بولو. جان ہے وہ جہان کی، جان ہے وہ جہاں. جان ہے تو جہان ہے، جان ہے تو جہان ہے، جان ہے تو جہان ہے، جان ہے تو جہان ہے. وہ کہنے لگے نشانی لیا، نبی ہے تو نشانی لیا. فرمایا اونٹنی نشانی تھوڑی ہے، تو منہ منگیا موجزہ پتھر چ پیدا ہوئی 10 مہینے دی حاملہ، یہ نشانی تھوڑی. یہ دیکھ لو لہا شربن، ایک دن یہ پین دا دن ہوئے گا، چشمے تو ایک دن یہ پیے گی. وَلَكُمْ شِرْبُ يَوْمٍ مَّعْلُومٍ، ایک دن تسی پیو گے. قوم کہنے لگی یا نبی اللہ، منن والے کہنے لگے یا نبی اللہ اونٹنی تے سارا پی جاندی ہے. تے لوگ آکھن گے نعمت بن کے نشانی بن کے آئی ہے تے زامت بن گئی ہے. فرمایا زامت کیویں بنن دے گا اللہ؟ انہیں نشانی بھیجی ہے جدن لوکاں نو پانی نہ ملے گا ساری قوم نو اونٹنی دا دودھ نصیب ہوے گا. ہزاراں لکھاں بندے آ جان گے کسے نو کمی نہ ہوے، سب نو دودھ نصیب ہوے. لیکن انہاں ظالماں وہ دو بندے دو عورتاں دا شکار ہوئے. حضور فرماندے نے بنی اسرائیل دے وچ بھی عورت دے فتنے نے تباہیاں مچائیاں. اس ترتیب تے پہلا قتل بھی عورت دے فتنے چ مبتلا ہو کے کیتا گیا. حضور فرماندے نے مینوں بھی اپنی امت نو عورت دے فتنے بنو خطرہ ہے. اج امت اس پیغام نو بھول گئی. عورت گھر دے وچ با پردہ رہن دی بجائے شمع محفل بن گئی. زیب و زینت کر کے بازاراں چ نکل آئی. آزادی نسواں دے نام تے شرم و حیا دی چادر نو لیرا لیرا کر دیتا. تے قرآن فرماندا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، جڑا اپنے رب دے قرآن نال متفق ہے صرف وہ بولے سبحان اللہ. اللہ فرماندا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے عورتوں اپنے گھراں وچ ٹھہرو. اے عورتوں اپنے مطلب ضرورت تو بغیر مجبوری تو بغیر
گھراں چوں نہ نکلو. وہ جڑے کپڑے عورت اپنے لباس آپ پسند کر کے خرید دیے، ایک شوہر بھی اپنی پسند کے لیا کے دے سکتا ہے. اگر شوہر اپنی پسند کے کپڑے لیا کے دے، عورت کا وہ لباس قبول کرنا شرم و حیا وچ لکھیا جائے گا. سیدہ فاطمہ تو زہرا تو ود کی سیرت عورتوں واسطے کدی مقبول ہو سکتی ہے؟ میرے تے تیرے سونے نبی پاک فرمایا، اور قوم نے جدوں آپ نے فرمایا نا 3 دن، کنے فرمایا 3 دن تسی جی لو، گھراں چ زندگی ہنڈا لو، 3 دن جے جو کھانا جے کھا لو، جو پینا جے پی لو. 3 دن نے، کنے 3 دن. پہلا دن آیا، کچھ خبیث بندیاں نے پروگرام بنایا، اج رات نو اسی حملہ کر کے تے حضرت صالح نو قتل کر دینے. اونٹنی تے اساں پار کر ہی چھڈی، انہاں نو بھی قتل کر دینے. قرآن پاک فرماندا ہے وَكَانَ فِي الْمَدِينَةِ 9 رَهْطٍ يُفْسِدُونَ فِي الْأَرْضِ. شہر وچ 9 بندے سن جڑے زمین چ فساد کردے سن، ولا یصلحون، اصلاح نہیں سن کردے. قالوا تقاسموا باللہ، انہاں قسماں چکیاں لَنُبَيِّتَنَّهُ وَأَهْلَهُ، اسی شب خون ماراں گے اج رات نو صالح دے گھر، صالح دے گھر والے نو قتل کر دیاں گے. ثم لنقولن لولیہ، جے کوئی صالح دا رشتہ دار اٹھ کے خون دا بدلہ منگے گا، دیت منگے گا، اسی آکھاں گے ما شہدنا مہلک اہل ہی، اسی تے قتل دے ویلے تھے ہے ہی نہیں شاں. وَإِنَّا لَصَادِقُونَ، اسی سچے ہاں. لفظ وما کرو مکرن، انہاں مکر کیتا، ومکرنا، اساں انہاں دے مکر دا منہ پنن لی خفیہ تدبیر کیتی. کی او جتھے بیٹھے نے رات بھج جائے گی، رات ادیوں ڈھل جائے گی، اسی اٹھاں گے صالح علیہ السلام نو قتل کران گے. جتھے بیٹھے نے، جتھے 9 بندے بیٹھے نے، اللہ کریم نے اتنے پتھر برسائے، پتھر برسا کے نیست و نابود کر دیتا. فرمایا او میرے پیارے نبی نو قتل کرنے دا منصوبہ بنان والے، جدے اسی وارے ساں، جدے اسی والیاں، او دا وار بھی ونگا کوئی نہیں کر سکدا. قوم تے باقی قوم تے عذاب تے بعد وچ ہے. اے جڑے صالح علیہ السلام نو قتل کرنے واسطے چھپ کے بیٹھے نے نا، سب خون مارنا، اللہ نے پتھر برسا کے سب ہستی دا نام و نشان مٹا دے. ہن دوسری قوم رہ گئی. پہلا دن رنگ بدلے، انہوں نے پھر بھی سمجھ نہ آئی، کہنے لگے دل لنگ گیا. دوسرا دن پھر ہور رنگ تبدیل ہویا، کہنے لگے دوسرا بھی لنگ گیا، تیسرا بھی لنگ گیا. ہن جدوں چوتھا دن آیا، رب العالمین دی طرفوں اللہ فرماندا کی ہویا، اخذہ صیحہ، چنگار آئی، ایک چیخ آئی، چیخ ایسی آواز آئی، اس آواز نال ساری قوم کے جگر پھٹ گئے، جگر پھٹ گئے، مر گئے. سارے حضور فرماندے نے ایک بندہ اس قوم دا اس ویلے خانے کعبے سے، ایک بندہ اس قوم دا اس ویلے، وہ جدو حرم دے اندر ہے عذاب نہیں آیا، پر جدو حدود دے حرم چو باہر نکلیا انہوں بھی وہی عذاب آیا. وہ دا نام ابو رغال، اور کتب معتبرہ وچ حافظ اماد الدین ابن کثیر نے بھی منے ہیں. امہات الکتب حدیث دی وڈیاں کتاباں حوالہ فقیر بکھا سکدا ہے. حضور غزوہ طائف دے موقع تے، حنین دے سفر تے، حضور نے فرمایا قبر دی اس بندے دی، فرمایا جدوں انہوں دفن کیتا گیا او دے نال سونے دی چھڑی دفن کیتی گئی. سونے دی، میرے آقا فرماندے نے میری گل دی تصدیق کرنا چاہندے ہو تے قبر کھود کے ویکھ لو، اج بھی سونے دی چھڑی وہ نال پئی نظر آئے گی. حضور دا علم ہے کہ دیکھو وہ بندے قبر کھودن لگ پے، وہ سونے دی چھڑی مل گئی. میں آندا تھا نا سونے دی چھڑی دے نال دفن کیتی گئی ہے. اپنے نبی دے علم تو صدقے حضور دی ولادت تو صدیاں پہلے واقعہ پیش آیا ہے. حضور دستے نے بلکہ جدو سرکار غزوہ تبوک تے گئے نا، انہاں بستیاں تو گزرے، صحابہ نے فرمایا گل سنو الصلاۃ جامعہ، بھائی اعلان کر دیو اسی گل کرنی ضروری. بندے جمع ہو گئے، فرمایا انہاں بستیاں دے اندر نہ جاؤ جے، رب دا قہر نہ اترے. اتوں گزرنا تے روندیاں ہویاں گزرنا.
یار عمر کا منہ ایتھے عذاب آیا سی ایتھے عذاب بلکہ حضور فرماتے نے وہ جڑی اللہ دے قہر دی ہوا آئی ادھروں دی لنگی علم فرمایا ایک بندہ اس قوم دا خانے کعبے سی بچ گیا کیوں حرم ہے حرم دی عظمت ہے لوکاں ویکھیا ہرنی دے پیچھے شیر دوڑیا حملہ کرن لگے ہرنی اگے دوڑ رہی ہے شیر پیچھے جو ہی ہرنی حدود حرم میں آ گئی ہے شیر واپس مڑ گیا چاروں طرف ہے نا جدو جدے تو جائیے مکے شریف وہ جڑا پل بنیا ہے تو قرآن پاک دی ریل دی شکل وہ اگے نقطہ تفتیش جتے حدود حرم شروع ہوندی اتنے لکھیا کہ اتوں اگے غیر مسلم دا داخلہ منع ہے اسی طرح چاروں طرف مدینہ پاک کے راستے تے جرانہ کے راستے تے طائف وال جائیے ادھر بھی حدود حرم نشانیاں حدود حرم جو ہرنی آ گئی ہے چیتے بھیڑیے شیر واپس چلے گئے انہیں حیا کیتے حرم دا بھی حرم ہے الہی آ گیا ایسے حملہ اسی نہیں کر سکتے جدو حرم چوں باہر نکلیا اس تے بھی وہ عذاب آیا پر اپنے نبی دا علم ویکھ نیچی نظریں کل کی خبریں ہر انداز نرالا ہے جو مخفی احوال کو جانے جو مخفی احوال کو جانے وہ میرا کملی والا ہے فرش زمین پر ڈیرا ہے سر عرش نظر کا پھیرا ہے کیسی روشن آنکھ نبی کی یہ کیسا خوب اجالا ہے تو ایسی اللہ دے پیارے نبی حضرت صالح علیہ السلام دا ذکر پاک اللہ اپنے پیاریاں دے صدقے دین دنیا آخرت کی خیر عطا فرمائے۔ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299